کو مندے کٹ کے باہر نہ ویندی پھانسی تے لٹکدی پئی ہوندی تے غازی ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ پھانسی نہ لگدا پاکستان دا صدر ہوندا اور پوری دنیا کو سا پیغام دے دے جڑا عزت رسول تے پیرا دے دے تحریک کو ہی نہیں عزت دے دی 8 فروری اساڑے کولو بہترین موقع ہے حضور دے دین تو کو تخت گھنا وندا جی ایسا سستی کی تھی ستے رہ گئے ووٹ نہ دیتا تو قیامت والے دین ایندا جواب رسول اللہ دی بارگاہ دینا پوسی ہر ایک دا منصور پوچھ گنے کوئی آدھا جی میں روٹی کپڑا مکان دے سا اگلے ہی لہا دے دے کہا کہ جناب میں مہنگائی کم کرے سا یہ پیٹرول 150 آئی 250 300 کر دی کہا کہ جناب میں ملک دی تقدیر بدل دے سا یہ قرضہ 21 ارب آئی تو 85 ارب کر دیتا ہے اچھا دنیا تے ہی تباہی شروع کر دیتی یہ دین والے پاسو آئے تو زنا دے بل تے ہی پاس کرن لگ پے تو سا میں کو دسو تاری آخرت بچائی کھڑے دنیا بچائی کھڑے